ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا
رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر اللہ ذوالجلال نے اپنی پر رحمت کتاب قرآن پاک دے اندر بڑے ہی احسن انداز نہ سمجھایا
اللہ ذوالجلال فرماندے نے انا آتیناک الکوثر، بے شک اساں تانوں کوثر عطا فرمایا ہے، فصل لربک وانحر، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی تسی اپنے رب واسطے نماز پڑھو اور قربانی کرو، ان شانئک ھو الابتر، بے شک تواڈا دشمن ہی ابتر ہے۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، تنہائی، بادشاہی، شہنشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے، جس مالک و خالق نے زمینوں آسمانوں بنایا سجایا اور پھر یہ سارے نظام نو چلایا، جو فعال لما یرید ہے اور ان اللہ علی کل شیء قدیر ہے۔ درود و سلام آقا دو جہاں سرور کون و مکان، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار، میرے اور تہاڈے دلاں دی رونق تے بہار، گلاب دی خوشبو نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے، رحمت اور بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحاب رسول، تابعین اعظام، اولیاء کرام، ائمہ دین، محدثین اور بزرگان دین رحمہ اللہ تبارک و تعالی اجمعین کے واسطے۔ برادران اسلام، سامعین حضرات، دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، بھائیوں اور میری پردہ نشین روحانی اسلامی ماں بہنوں، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانوں گئے گزرے دور دے اندر بھی اپنے گھر اندر آن دی توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ ساڈا اپنے گھر مسجد دے اندر آنا، خطبہ جمعۃ المبارک دا سننا سنانا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، آمین۔ اج دے اس عظیم و شان خطبہ جمعۃ المبارک دے اندر میں گناہگار طالب علم اللہ پاک دی رحمت اور او دی ہی خاص توفیق دے نال حوض کوثر دی اہمیت اور اے دی فضیلت دے حوالے نال چند باتاں قرآن و حدیث دی روشنی نال عرض کرنا چاہنا۔ دعا ہے کہ اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ اور پھر میرے سمیت اللہ تانوں ساریاں نوں سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ ساڈے بڑے ہی پیارے بھائی اصلاح مسلم چینل والے مولانا بھائی جان محمد نعیم بٹ صاحب، انہاں دی کاوش دے نال پچھلا جمعہ بھی میں اللہ دی توفیق دے نال حوض کوثر دی شان دے حوالے نال بیان کیتا ہے، اور باقیہ جو مضمون ہے وہ اللہ دی توفیق نال اج بیان کرن دی کوشش کراں گا۔ دعا ہے کہ اللہ پاک سن کے عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ تو آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمایا جے۔
اللہ ذوالجلال فرماندے نے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اللہ فرماندے نے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد، سارے پڑھو ہاں یار درود۔ اللہ دے گھر اندر آ کے بھی درود نہیں پڑھتے تے بڑی ہی بد نصیبی دی بات ہے۔ میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے رب نے قرآن نازل فرمایا میرے سونے محبوب پیغمبر جی پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، تساں غم زدہ نہیں ہونا۔ اے جڑے کافر لوگ مکے دے کافر لوگ دعا نو کہندے نے ابتر کہندے او پرواہ نہیں تسا کرنی۔ مکے دے کافر لوگ جو مرضی تانوں کہن تسی انہاں دی گل دی پرواہ نہیں کرنی، کیونکہ اساں تانوں عطا کر دتا کوثر، یعنی کہ حوض کوثر دا اساں تانوں مالک بنایا ہے، اور تسا رب واسطے نماز پڑھنی ہے، اپنے رب واسطے تسا قربانی کرنی ہے۔ ان شانئک هو الابتر، میں رب نے قرآن نازل کر دیتا ہے قیامت تک جڑے تانوں ابتر کہندے نے تواڈا دشمن ہی ابتر رہے گا۔ اللہ دے نبی جی تساں پریشان نہیں ہونا۔ عزیز دوست بزرگو میرے نوجوان ساتھیو بھائیو، پچھلے جمعے میں عرض کیتا سی کہ کوثر دے معنی بہت زیادہ نے نا، پھر میں عرض کیتا سی اللہ ذوالجلال نے یعنی کہ سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں دل بستگیاں فرمائیاں نے، آقا علیہ السلام نو پریشان نہیں ہون دیتا۔ پھر میں عرض کیتا دی اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو جو رب العالمین نے حوض کوثر عطا فرمایا ہے، حدیث پاک دے اندر موجود ہے۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حوض کوثر دی فضیلت نو بیان فرمایا ہے۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان کیتا ہے، حوض کوثر دی شان نو بیان فرمایا ہے۔ ان عبداللہ ابن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم حوضی مسیرت شہر وزوایاہ سواء وماء ابیض من الوارق وریحہ اطیب من المسک وکیزانہ کنجوم السماء فمن شرب منہ فلا یظمأ بعدہ ابدا۔ صحیح مسلم دے اندر نبی علیہ السلام نے بیان فرمایا ہے، یعنی کہ حدیث صحیح مسلم دے اندر ہے، آقا علیہ السلام فرماندے نے میرے حوض دی مسافت جڑی ہے، جڑی حوض کوثر اللہ نے منو عطا فرمایا ہے، اس حوض کوثر دی مسافت 1 مہینہ بندی ہے، یعنی کہ دے دوویں کنارے جڑے دوویں پاسے نے دوواں پاسیاں دے برابر یعنی مسافت بندی ہے تے 1 مہینہ بندی ہے، اور یہ دی لمبائی تے جڑائی دے برابر ہے، یعنی کہ مہینے دی مسافت ہے نا۔ اللہ دے سونے نبی فرماندے نے یہ جڑا پانی ہے حوض کوثر دا جڑا پانی ہے چاندی نالوں زیادہ سفید ہے، اور
اور ایدی خوشبو جڑی ہے مشک تو زیادہ یعنی کہ کستوری تو زیادہ اچھی ہے نا، اور ایدے برتن جڑے نے گلاس جڑے پیالے نے آسمان دے تاریاں تو یعنی جویں آسمان دے تارے نے اسی ہی طرح شمار کیتے گئے نے، اور ایدہ پانی جڑا پی لوے گا اللہ دے نبی فرماندے نے انہوں کدی پیاس لگے گی ہوئی نہیں، یعنی کہ پیاس دی حاجت نہیں انہوں روے گی نا۔ عزیز دوست بزرگوں، ایسا لذیذ پانی اللہ ذوالجلال اپنے مصطفیٰ نو اس حوض کوثر دا عطا فرمایا ہے، جڑا کل قیامت دن اللہ ذوالجلال نے اپنے مصطفیٰ نو اس یعنی کہ حوض کوثر دا مالک بنایا ہے، اور کل قیامت دن نبی علیہ السلام اپنی امت نو ایدہ پانی پلان گے نا۔ اور ایک اور حدیث ان سمرا رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اِنَّا لِكُلِّ نَبِيٍّ حَوْضًا وَإِنَّهُمْ يَتَبَاهُونَ أَيُّهُمْ أَكْثَرُ وَارِدَةً وَإِنِّي أَرْجُو أَنْ أَكُونَ أَكْثَرَهُمْ وَارِدَةً، یعنی کہ صحیح ترمذی دے اندر حدیث پاک موجود ہے۔ حضرت سمرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے آخرت دا دن ہوئے گا، یعنی کہ قیامت دن ہر نبی دا ایک حوض ہوئے گا، انبیاء آپس دے اندر یعنی کہ اس بات فخر کرنگے کہ اونا دے حوض دے ہوتے یعنی کہ پانی پین والے زیادہ لوگ شامل ہونا۔ ہر نبی امید کرتا ہوئے گا کہ میرے حوض دے زیادہ پین والے لوگ میرے کو ہونا، لیکن میں امید رکھنا سب تو زیادہ پین والے لوگ میرے کو آن تے میں اپنے حوض جو انہوں نے پانی عطا فرما دوں گا، یعنی کہ کل قیامت دن اتنی سخت پیاس لگی ہوئے گی۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے امتیاں نو پانی پلان دے ہونگے نا، یعنی کہ نیک لوگ بھی صحابہ اکرام بھی پانی پلان گے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ بھی پانی پلان گے، بعض نو جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ بھی پانی پلان گے، بعض ایسے خوش نصیب ہونگے جڑے جناب سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دے ہتھوں پانی پین گے، بعض ایسے بھی خوش نصیب لوگ ہونگے جنہاں جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ پانی پلان گے، نیک مومن بھی لوگ پانی پلان گے، بعض نو اللہ دے نبی خود اپنے ہتھاں پانی پلان گے، آقا گلاس ایک طرف رکھ دیں گے نا، اور حوض کوثر دے اپنے ہتھوں پانی پر کے اونا دے مون لان گے، اونا نو پانی پلان گے نا۔ جنہاں نے برتنہ دے اندر جنہاں نے گلاس دے اندر پانی پیتا ہوئے گا وہ پکار کے کہن گے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی تسی سانو پیالے چ پانی پلایا ہے، تساں سانو گلاس چ پانی پلایا ہے، تے انہاں نو تسی آپ پانی پلا رہے ہو نا۔ اللہ دے نبی جی گل سمجھ اندر نہیں آ رہی، سانو برتناں نال پلایا گیا ہے، یہ کیڑے خوش نصیب نے جنہاں نو تسی اپنے ہاتھ نال پانی عطا فرما رہے ہو، جنہاں نو اپنے ہاتھ نال پانی دے رہے ہو نا۔ اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے تسی واز سن دے سو، تسی تقریر
تفسیراں سنتے سو تسی قرآن سنتے سو یہ تانوں قرآن سناندے سن دن رات میرے دین واسطے میرے قرآن واسطے میرے پیارے پیغمبر دے فرمان واسطے دن رات محنت کرتے سن یعنی کہ تبلیغ کرن والے لوگ نے نا جڑے اللہ دا قرآن اگے پہنچاندے سن جڑے نبی علیہ السلام دے فرمان اگے پہنچاندے سن نا عزیز دوست بزرگو 50,000 سال دا دن ہوئے گا زبان پیاس یعنی لگی ہوئے گی نا اور ایک بندے نو جس بندے نو اس حوض کوثر دا ایک گھٹ بھی پانی دا نصیب ہو گیا 50,000 سال انہوں دوبارہ پانی پین دی ضرورت محسوس نہیں ہوئے گی نا تو صحابہ نے پوچھیا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی تسی اپنی یعنی کہ امت نو کیویں پہچانو گے نا اللہ دے نبی جی کئی امت تساں اپنی ویکھی ہوئی نہیں ہوئے گی جنہ غیب تے ایمان لے آندہ ہوئے گا انہاں نو کیویں پہچانو گے نا سانو تساں ویکھی ہے اساں تانوں ویکھی ہے تے جنہ نے تانوں ویکھی ہے ہی نہیں انہاں نو تسی کس طرح پہچان لو گے نا تے نبی علیہ السلام نے یعنی کہ آقا علیہ السلام فرماندے نے ان امتی یاتون یوم القیامتی غرن محجلین من اثار الوضوء بخاری شریف دے اندر حدیث ہے آقا فرماندے نے میرے صحابہ جنہاں نو میں ویکھیا بھی نہیں تے جنہاں مینوں بھی ویکھیا نہیں میں اپنی امت دے لوگ انہاں دے وضو دے نشانات دی وجہ تو کل قیامت دے دن پہچان لواں گا ہن عزیز دوستو بزرگو ساڈا تہاڈا حال کی ہے اسی 5 نمازاں بھی مکمل پڑھ دے نہیں اسی 5 نمازاں بھی مکمل پڑھ دے 5 نمازاں بھی مکمل نہیں پڑھ دے دعا کرو اللہ پاک سانو 5 وقت نمازی بنائے آمین اللہ سانو 5 وقت نماز با جماعت ادا کرن دی اللہ توفیق عطا فرمائے آمین عزیز دوست بزرگو کل قیامت دے دن اللہ ذوالجلال یعنی کہ نبی علیہ السلام دے امتی اللہ دے نبی انہاں نو وضو دی یعنی کہ چمکن دی وجہ تو وضو دے نشانات دی چمکن دی وجہ تو پہچانن گے نا اور عزیز دوست بزرگو اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے کو حدیث دے اندر اس طرح بیان فرمایا صحیح البخاری دی حدیث ہے آقا فرماندے نے جس طرح 5 کلیان دا گھوڑا یعنی کہ 5 نشانات دا گھوڑا پہچان لیا جاندہ ہے ایویں میں اپنے امتی نو یعنی وضو دے اعضاء چمک رہے ہون گے اس طرح پہچان لواں گا مشکات المصابی دے اندر لکھے آئے نا میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے دوسریاں امتاں دے لوگ آن گے دوسری امت دے لوگ آن دی کوشش کرن گے جس طرح اونٹ نو پانی یعنی جس طرح اونٹ نو پانی پلان والا اپنے چشمے تو اونٹ نو پانی نہیں پین دیندا اس طرح میں بھی انہاں نو پانی نہیں پین دواں گا نا ایک گروہ پانی پین واسطے آئے گا انہاں دے ہاتھ تے پیر چمک رہے ہون گے نا تے میں انہاں نو ویکھ کے کہاں گا اے میرے امتی نے اے میرے جانن والے نے میرے امتی نے اے میرے امتی آ رہے نے لیکن میرے دیونا دے درمیان اللہ دی قدرت نال ایک دیوار حائل ہوئے گی یعنی کہ میں دے خواہش کراں گا کہ میرے امتی آ رہے نے لیکن اللہ دی قدرت دے نال میرے تے انہاں دے درمیان ایک دیوار بن جائے گی اور فرشتے لاٹھی مار کے انہاں نو یعنی کہ حوض تو پیچھے کرن دی کوشش کرن گے نا تے میں فرشتے
فرشتیاں پوچھاں گا او میرے فرشتے یعنی فرشتیو تسی انہاں نو کیوں اس حوض تو پیچھے کر رہے ہو نا عزیز دوست بزرگو صحیح البخاری دے الفاظ نے جڑے میں تواڈے سامنے عرض کرن لگا وا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو دسیا جائے گا انکا لا تدری ما احدثو بعدکا اللہ دے سونے نبی جی توانو نہیں علم جدو تسی دنیا تو واپس آئے ہو تے اینا تواڈے دین دے اندر نوے نوے کم شروع کر دیتے نے اللہ دے نبی جی توانو نہیں پتا دنیا تو تواڈے آن تو بعد اینا نے دین دے اندر نویاں نویاں بدعات پیدا فرمائیاں نے اللہ دے نبی جی یہ بدعتیاں دا ٹولا ہے بدعتیاں دے یعنی کہ بدعتیاں لوگاں دا گروہ ہے نا جنہ نئے نئے کام کر کے سنت تو دور ہو گئے سنت دے تارک ہو گئے نے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان گے فَسُحْقًا لِأَصْحَابِ السَّعِيرِ فَسُحْقًا لِأَصْحَابِ السَّعِيرِ تسی اینا بےمانہ لوکانو میرے تو دور لے جو میں اینا نو اپنی نبوت والی آنکھنا ویکھنا بھی نہیں جاندا سمجھ لگی بھائیو نبی علیہ السلام کی فرما رہے نے جنہ لوکاں نے میرے دین دے اندر اضافہ کیتا ہے جنہ لوکاں نے میرے دین نو یعنی تبدیل فرمایا ہے جنہ لوکاں نے دین نو یعنی کہ صحیح اصل دین تے عمل نہیں کیتا اینا لوکاں نو میں ویکھنا پسند بھی نہیں کردا اینا لوکاں نو میرے تو دور لے جو نا عزیز دوست بزرگو میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جدوں بھی خطبہ ارشاد فرماندے آقا علیہ السلام دے خطبے دے الفاظ اس طرح ہوندے پڑھ دے وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ نبی علیہ السلام خطبہ پڑھ دے تے خطبے دے الفاظ پڑھ دے کہ بدعت گمراہی ہے تے گمراہی دا ٹکانا جہنم ہے جڑا نواں نواں دین چ عمل کرے گا سمجھو جنت جا سکدا وہ نہ جا سکتا نہیں جا سکتا جدو اللہ دے نبی نے فرما دیتا ہے وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ بدعت گمراہی ہے تے گمراہی جہنم دی طرف لے کے جائے گی نا عزیز دوست بزرگو اسی اپنی مرضی نہ جنہ بھی اچھا کام کریے وہ دین نہیں ہو سکتا وہ بدعت ہوندی ہے نا اسی اپنی مرضی نہ جویں بھی جنہ بھی اچھا تے سونا عمل کر لئیے اگر وہ دیتے سنت والا عمل نہیں وہ کم سنت والا ہو سکتا وہ کم سنت والا نہیں ہو سکتا میرے عزیز دوست بزرگوں نوجوان ساتھیو دین ہووے جڑا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آ کے دسے آئے نا مثلا جانور ذبح کرنے اگر جانور ذبح کرن تو پہلا بسم اللہ اللہ اکبر پڑھنا چاہیے نا اگر کوئی جانور ذبح کرن دے الفاظ بسم اللہ اللہ اکبر اس ان الفاظاں دی بجائے اگر کوئی قرآن دی سورت پڑھ دیندا ہے ایمانداری نہ دسو او دا جانور حلال ہوئے گا
وہ جانور حلال نہیں ہوئے گا۔ کیوں نہیں ہوئے گا؟ انہیں دین نو بدل کے رکھ دیتا ہے نا، انہیں دین دا ٹکانہ بدلے ہے، انہیں بدعت نو ایجاد کیتے ہے۔ پاویں قرآن پڑھ لے ہے، پاویں حدیث پڑھ لئی ہے، لیکن سنت عمل نہیں کیتا، سنت نو انہیں پسے پشت کر کے رکھ دیتا ہے نا۔ جدوں اسی سنتاں نو پسے پشت رکھاں گے ادو سانو ضلالت ہی ضلالت ملنی ہے، اللہ دی رحمت حاصل نہیں ہونی۔ رحمت ادو اللہ دی ملے گی جدوں اسی سنت عمل کران گے، سنت دی خلاف ورزی تو بچاں گے۔ نزیر دوست بزرگو، مثلا حرام یعنی کہ قرآن پڑھیاں کیویں حرام ہے کہ نبی علیہ السلام دے طریقے دے مطابق ذبح نہیں ہویا۔ اگر کوئی بندہ کہے صبح دی نماز 2 فرض نے تے 2 فرض نال ہور ملا لو توانو اور زیادہ ثواب ملے گا۔ ہن ایمانداری نہ دسو 2 فرض نال ملایا ثواب ملنا ہے کہ گناہ ملنا ہے؟ ثواب ملنا ہے کہ گناہ ملنا ہے؟ گناہ ملنا ہے۔ کیوں گناہ ملنا ہے؟ اساں نبی علیہ السلام دی سنت دے اندر اضافہ کیتا ہے نا۔ نبی علیہ السلام دا طریقہ ہے 2 فرض، فجر دی نماز 2 فرض نے، اگر اسی اپنی مرضی نہ 4 پڑھاں گے سانو گناہ ہی ملنا، ثواب ملنا، ثواب نہیں ملنا نا۔ عزیز دوستو بزرگو نوجوان ساتھیو بھائیو، دین اوے جو اللہ ذوالجلال نے قرآن دی صورت نازل فرمایا ہے، دین اوے جو حدیث دی صورت دے اندر آیا ہے۔ قرآن تے حدیث دین ہے، کی چیزاں دین ہے؟ قرآن تے حدیث دوویں چیزاں دین نے جو اللہ نے نازل فرمائیاں نے نا۔ اور قرآن کہہ رہے ہیں، اللہ دا قرآن کہہ رہے ہیں وَمَا أَتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ ایت عربی سنائی ہے، ترجمہ سنو اللہ دا قرآن کی کہہ رہے ہیں۔ فرمایا وَمَا أَتَاكُمُ الرَّسُولُ، جو توانو اللہ دا رسول دیندے او لِلَّوْ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا، تے جس چیز تو اللہ دا نبی توانو روک دیندے، جس چیز تو اللہ دا نبی توانو منع کر دیندے رک جاؤ نا۔ اور وَاتَّقُوا اللَّهَ، اللہ دے کولوں ڈر دیا رہنا ہے۔ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب، اللہ دے یعنی کہ عذاب، اللہ دے شدید عذاب، سخت عذاب نے نا۔ عزیز دوست بزرگو، دین ہووے جدے تے نبی علیہ السلام دی مہر لگی ہوندی ہے، سنت و عمل جدے تے نبی علیہ السلام دی مہر لگی ہوندی ہے نا۔ یعنی کہ اللہ ذوالجلال نے دین سانو ایسا عطا فرمایا ہے جڑا مکمل دین ہے، جدے اندر کسے قسم دی گنجائش بھی باقی نہیں، جدے اندر کسے قسم دا وعدہ گھاٹا کرنا بھی باقی نہیں۔ اللہ نے دین الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ یہودی جدوں اس ایت نو نازل ہوندیاں سنیاں، یہودیاں نے جن مسلمانوں جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو فرمایا، عمر اسی تواڈے دین نو یعنی کہ مکمل ویکھے ہے، تواڈا دین مکمل ہے، ساڈا دین مکمل نہیں۔ دین اللہ نے اسلام نو مکمل نازل فرمایا ہے، ایدے اندر کسے قسم دا وعدہ کاٹا نہیں کرنا چاہیے۔ عزیز دوست بزرگو،
ساڈے یعنی کہ اگر اسی حج کرنے سنت دے مطابق نہیں تے ساڈا حج بھی قبول کوئی نہیں نا۔ جڑا بھی عمل کران گے، نماز پڑھیے، روزہ رکھیے، حج کریے، جتنے بھی نیکی دے اعمال نے، اگر انہاں دے اندر نبی علیہ السلام دا طریقہ نہیں تے کسی بھی عمل دا سانوں ثواب نہیں ملنا۔ عزیز دوست بزرگو، نبی علیہ السلام دا طریقہ اختیار کرنا پوے گا۔ جنیاں بھی عبادتاں اسی کرنے جننے بھی اسی نیک عمل کرنے اگر انہاں دے اندر طریقہ مصطفیٰ دا ہوئے گا، اللہ سانو اجر و ثواب عطا فرمان گے۔ اللہ اکبر۔ اگر اسی نبی علیہ السلام دی سنت دے مطابق عمل کران گے، سانو ادا اجر و ثواب ملے گا نا۔ تے کسے صاحب دل نے ترجمہ فرمایا، آندے ہاتھ نبی دے پھڑائی جن نے نتھ اپنی، ہاتھ نبی دے پھڑائی جن نے نتھ اپنی، چھڈی ساتھ اپنی گل کت اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی حبشو ولایتو پیا خط لکھدا، ایک کالا جیا بندہ کدروں آیا وکدا، لالی پریت کالے رنگ بھی سنگار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، ایک مائی موسی کلمہ بولیا، آئیاں سینکڑے مصیبتانا دل ڈولیا، بدن اونٹھاں نل بن کے دو پھاڑ ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا، کوئی 70 تیاں مار کے دوبارے آمدہ، کوئی 70 تیاں مار کے دوبارے آمدہ، پڑھدا کلمہ تے عزتاں ایہو جیاں پاوندا، جبرائیل اودی شکل دا اتار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا۔ عزیز دوست بزرگو، نبی علیہ السلام دی سنت عمل کران گے تے اجر ملے گا، نبی علیہ السلام دی سنت دی مخالفت کران گے عذاب ہی عذاب نے، یعنی کہ اللہ دیاں رحمتاں نہیں مل دیاں۔ ایک صحابی میرے پاک پیغمبر دے کول آیا، آ کے عرض کردے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، حدیث دے راوی جناب سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ نے ان رجلا سأل النبی صلی اللہ علیہ وسلم متی الساعة یا رسول اللہ، متی الساعة یا رسول اللہ، قال ما عدت لها، قال ما عدت لها من كثير صلاة ولا صوم ولا صدقة ولكني أحب الله ورسوله، قال أنت ما من أحببت۔ صحیح البخاری دے الفاظ
الفاظ نے جڑے میں تواڈے سامنے عرض کر دیتے ہیں نا، حدیث دے راوی سیدنا جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کر دین ایک بندہ اللہ دے نبی دے کول آ کے پوچھدا ہے اللہ دے نبی جی قیامت کدوں آئے گی؟ کی کدوں آئے گی؟ قیامت کدوں آئے گی نا؟ تے نبی علیہ السلام فرماندے نے بھائی مادت لہا، دس قیامت واسطے تیاری کنی آ؟ دس قیامت دا پوچھن دے ہے یہ دس تو قیامت دی فکر کنی کیتی ہے، اس دن دی تیاری کنی کیتی ہے؟ آندے ما عدت لہا من کثیر صلاۃ ولا صوم ولا صدقۃ ولکنی احب اللہ ورسولہ قال انت ما من احببت۔ اللہ دے نبی جی نہ میرے کو فرضی تے نفلی نمازاں نے، اللہ دے نبی جی نہ میرے کو نفلی تے فرضی روزے نے، اللہ دے نبی جی میرے کو کوئی نیکیاں کوئی نہیں، اللہ دے نبی جی نہ میرے کو زیادہ صدقہ خیرات ہے۔ ہاں ایک گل ہے جیڑی میرے اندر موجود ہے نا، وہ ایک گل ہے اللہ دے نبی جی انتا ولکنی احب اللہ ورسولہ ولکنی احب اللہ ورسولہ۔ اللہ دے نبی جی گل ایوے میں اللہ نال بھی تے او دے رسول نال بھی محبت کرنا وا، میں اللہ او دے رسول نال محبت رکھنا وا، تے میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بھائی اگر تو اللہ او دے رسول نال محبت رکھنے تے کل قیامت دا دن ہوئے گا اللہ تینوں انہاں دا ساتھ عطا فرما دے گا۔ سبحان اللہ، جنہ نہ تو دنیا تے محبت کرنے اللہ تینوں قیامت نو انہاں دا ساتھ عطا فرما دے گا۔ دعا کرو اللہ تعالیٰ سانو اللہ نال بھی او دے رسول نال اللہ محبت کرن دی توفیق عطا فرمائے، آمین۔ اللہ تعالیٰ سانو اپنی محبت تے اپنے نبی دی محبت عطا فرمائے نا۔ عزیز دوست بزرگو، میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جنت دے اندر دو نہراں جاری رہندیاں نے جنہ دا پانی حوض کوثر دے اندر جاندا ہے، جڑا اج دے جمعے میں تانوں دس رہا واں حوض کوثر دی فضیلت عرض کر رہا واں، اور اللہ دا قرآن کہہ رہا ہے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اسی توانوں حوض کوثر عطا فرمایا ہے، اسا توانوں حوض کوثر دا مالک بنایا ہے۔ عزیز دوست بزرگو، او حوض کوثر دا پانی نبی علیہ السلام کل اپنی امت نو پلان گے نا، اور سیدنا حذیفہ بن یمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے لا یقبل اللہ لصاحب بدعت، اللہ دے نبی فرماندے نے میرے صحابہ سن لو اللہ کسے بدعتی دی نماز قبول کر دے نہیں، میرے صحابہ اللہ کسے بدعتی دی نماز قبول ہی نہیں کر دے، ادھر روزہ رکھنا بھی اللہ قبول نہیں کر دے، ادھر صدقہ دینا بھی اللہ قبول نہیں کر دے، ادھر حج بھی اللہ قبول نہیں کر دے، ادھر میدان جہاد دے اندر جہاد کرنا بھی اللہ قبول ہی نہیں کر دے، ادھر کوئی نفل دے کوئی فرض بھی اللہ قبول ہی نہیں کر دے۔ اس واسطے انہیں اللہ دے نبی دا رستہ چھڑ کے عمل کیتا ہے، اللہ نو ایسے عمل دی کوئی پرواہ کوئی نہیں نا، یعنی کہ اللہ نو ایسے عمل نہیں چاہیے دے، اللہ نو او عمل چاہیے دے نے جڑے نبی علیہ السلام دی سنت دے مطابق ہون گے۔
اللہ نو او عمل چاہیے نے جڑے نبی علیہ السلام دی سنت دے مطابق ہون گے نا۔ عزیز دوست بزرگو، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن بیٹھیاں ایک اس طرح لکیر کھچی، ایک اس طرح لکیر لائن کھچ دینے نا، ایک لائن دے کھبے پاسے بھی دو لینا کھچ دیندے نے، او دے کھبے سجے دو لینا کھچ کے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اجڑی سدھی لائن کھچیے اے جنت دا رستہ وے تے جڑیاں دے کھبے سجے لینا نے او جہنم دے رستے نے۔ سدھا رستہ کی ہے نبی علیہ السلام دا طریقہ، نبی علیہ السلام دی سنت دے ھذا صراط مستقیما۔ میرے صحابہ جڑا سدھا رستہ یعنی لائن کھچیے یہ سدھا رستہ ہے، اور یہ دے کھبے سجے جنیاں بھی لائناں نے سارے جہنم والے رستے نے نا۔ دعا کرو اللہ پاک سانو سدھے رستے جنت والا رستہ عطا فرمائے اور جہنم والے رستیاں تو اللہ سانو محفوظ فرمائے نا۔ عزیز دوست بزرگو، اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یعنی کہ حوض کوثر دا پانی انہاں لوکاں نوں ہی ملے گا جڑے درویش نیک لوگ ہون گے نا۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں اتنی سخت بھوک لگی ہوئی ہے میرے پیٹ دے اتے پتھر بھی کئی دفعہ بننے پیندے، یعنی کہ اتنی شدید مینوں بھوک لگ جاندی کسے وقت مینوں اپنے پیٹ دے پتھر رکھنے پیندے نا۔ تے ایک دفعہ جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس طرح شاہر یعنی کہ اشارہ جتھے رستہ گزرن دی جگہ ہوندی ہے نا شہراہ دے اندر بیٹھ جاندے نے، رستہ گزرن والی جگہ تے بیندے نے۔ جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آئے نا تے آندے نے تے جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں کولوں اس آیت دا ترجمہ پوچھدے نے۔ وہ آیت کیڑی ہے؟ فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنكُمْ جَزَاءً وَلَا شَكُورًا ربنا یوما عبوسا قمطریرا فوقاهم اللہ شر ذلك اليوم ولقاهم نظرة وسرورا وجزاهم بما صبروا جنة وحريرا۔ صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے نا جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ یعنی کہ یہ جن صحابہ کرام آندے جناب ابو بکر صدیق آئے تے آیت دا ترجمانی یعنی کہ صحابی جناب سیدنا ابو ہریرہ انہاں دے کولوں آیت دا ترجمہ پوچھدے نے لیکن پوچھن دا مقصد حل نہیں ہویا۔ جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے اے ہوئی آیت دا ترجمہ مانا پوچھیا مقصد پھر بھی حل نہیں ہویا۔ انی دیر دو صحابہ گزرن تو بعد اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد آخری بات سن لو تے میرا سلام ہے نا اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے نا تے آگے میں اللہ دے نبی نو اسی آیت دا ترجمہ پوچھیا
تے نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ میں تیری گل سمجھ گیا واں تینوں شدید بھوک لگی ہوئی ہے نا جی جی اللہ دے نبی جی مینوں شدید بھوک لگی ہے نا آقا فرماندے نے الحق الی اہل صفتی فدعوہم لی آقا علیہ السلام نے اپنے برتن دے اندر تھوڑا جہا دودھ ویکھیا نا تے دودھ ویکھ کے فرماندے نے پوچھیا اپنے گھر والیاں کو پوچھیا میرے برتن جو دودھ کتھوں آیا ہے نا تے گھر والیاں یعنی کہ امہات المومنین دا دیاں نے اللہ دے نبی جی فلاں مرد نے فلاں عورت نے توانوں تحفہ تن دودھ پیش کیتا ہے نا تے اللہ دے نبی فرماندے نے ٹھیک ہے اپنے جناب ابو ہریرہ نو فرمایا ابو ہریرہ جننے صفا دے اندر طالب علم نے 70 طالب علم قاری القرآن نے انہاں نو دعوت دیو تے انہاں نو اے دودھ پلاندے جاؤ نا جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دا آرڈر من کے تے دل چ خواہش بھی کر رہے نے اللہ دے نبی جی دودھ بھی تھوڑا ہے تے ادھروں صفا دے یعنی طالب علماں نو بھی بلاندہ کہہ دیتا ہے نا چلو خیر اللہ دے نبی دا حکم من کے جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ انہاں صفا دے یعنی کہ طالب علماں نو بلایا تے دودھ انہاں نو پلاندے جا رہے نے آخر تے لیا کے پیالہ جناب سیدنا ابو ہریرہ نبی علیہ السلام نو پیش کر دیندے نے نبی علیہ السلام اے ہوئی دودھ دا پیالہ اپنے ہاتھ دے اندر پکڑ دینے نبوت والے ہتھاں نبی علیہ السلام نے فرمایا ابو ہریرہ ہن تو رہ گیا تے یا میں رہ گیا واں بقی تو آنا وانتا میں رہ گیا یا تو رہ گیا وینا تے جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی جی تساں سچ فرمایا ہے اقعد فاشرب میں یا تسی رہ گئے ہیں تے نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ ہن بہ جا تے اس دودھ نو پینا شروع کر دینا تے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس دودھ نو پینا شروع کر دینے تے واپس پلا یعنی نبی علیہ السلام نو پیالہ پکڑان دینے آقا فرماندے نے ہور پی مسلسل نبی علیہ السلام یہ ہوئی جملہ کہہ رہے نے ابو ہریرہ ہور پی نا تے جناب ابو ہریرہ کہندے اللہ دے نبی جی میں اس ذات دی قسم اٹھانا وا جس ذات دے قبضہ قدرت دے اندر میری جان ہے یعنی کہ تواڈی جان ہے نا اللہ دے نبی جی ہن میرے کو دوبارہ دودھ پین دی گنجائش ہی کو نہیں رہ گئی اللہ اکبر کتنی برکت درویش لوگ اللہ دے یعنی نیک بندے جڑے نے فرماندے نے اللہ دے نبی جی ہن میرے کو پین دی گنجائش کو نہیں رہ گئی ہن تے میرے ناخنا جو محسوس ہو رہا دودھ نکلن لگا ہے یعنی کہ ہن مینوں یعنی کہ دودھ دی حاجت کوئی نہیں رہ گئی تے اللہ دے نبی نے واپس آیا ہویا دودھ جڑا ہے جنوں کہہ لو بچیا دودھ کہہ لو آقا علیہ السلام نے پہلا مریداں نو پلایا ہے پہلا کنہ نو پلایا پہلا مریداں نو پلایا ہے بعد جو آپ پیتا ہے ساڑھے یزدانی شہید رحمت اللہ علیہ اللہ انہوں نے قبر تے رحمتہ نازل فرمائے بندے لوگ دستے نے جدوں بھی یزدانی شہید رحمت اللہ علیہ دے کول کوئی مٹھیائی آنی کوئی برفی آنی پہلا انہوں اپنے نگران نو کہنا یا اپنا جو بھی اتھے ذمہ دار بندہ انہوں نے کہنا بھئی سارے بندیاں نو پہلا مٹھائی کھلاؤ جو باقی بچنی وہ یزدانی شہید رحمت اللہ علیہ نے وہ واپس اپنے گھر کرنے اللہ اکبر جڑے ولی لوگ ہوندے نے پہلا اپنی جان دی فکر کردے نہیں پہلا اپنے مریداں دا فکر کردے نے اللہ دے نبی نے بھی دس دیتا ہے پہلا مریداں نو پلایا بعد اندر نبی علیہ السلام نے آپ خود پیتا ہے نا عزیز دوستو بزرگو جنہ سنیا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا
إلا البلاغ المبين۔